نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بے شک جنت ماہ رمضان واسطے ایک سال تو لے کے دوجے سال تک سجائی جاندی ہے۔ فرمایا جدو رمضان آندا ہے جنت کہندی ہے اے اللہ میرے اندر رہن والے مینوں عطا فرما، اور جنت دیاں حوراں کہندیاں نے اے اللہ اپنے بندیاں وچوں جڑے ساڈے شوہر ہون گے او سانو عطا فرما۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے فرما کے فرمایا جس نے اپنے نفس دی حفاظت کی تھی، کوئی نشہ آور چیز نہ لئی اور نہ ہی کسی مومن تے بہتان لگایا، اور کوئی اس ماہ مبارک دے اندر کوئی گناہ نہ کیتا، فرمایا اللہ تبارک و تعالی ہر رات دے بدلے دے اندر 100 حوراں دے نال نکاح فرمائے گا۔ ارشاد فرمایا اس دے واسطے جنت دے اندر سونے چاندی زبرجد یاقوت دا ایک ایسا محل بنائے گا، اگر ساری دنیا بھی اس محل دے اندر جمع ہو جائے اس محل دی اتنی جگہ ملی جائے گی، اتنی جگہ فل ہوئے گی جتنا تواڈے وچوں دنیا تے اگر کوئی بکریاں دا واڑا بنائے ساری بکریاں نو اس واڑے دے اندر قید کر دے وے۔ فرمایا تہاڈا او بکریاں دا واڑا اس دنیا دی جتنی جگہ نو گھیرے گا، او محل اتنی وسعت والا ہے کہ تسی اگر سارے بھی دے اندر آ جاؤ اتنی جگہ ملی جائے گی جتنا دنیا تے ایک واڑا جگہ ملدا ہے۔ فرمایا جس نے اس ماہ مبارک دے اندر کوئی نشہ آور چیز لئی، کسی مسلمان تے بہتان لگایا، کوئی بھی گناہ کیتا، اللہ تبارک و تعالی اس دے ایک سال دے اعمال برباد فرما دے گا۔ فرمایا اے میرے غلاموں رمضان دے معاملے دے اندر اللہ تو ڈرو، کیونکہ اے اللہ پاک دا مہینہ ہے۔ 11 مہینے تو آڈے واسطے نے، ایک مہینہ رب نے اپنے واسطے رکھیا ہے۔ اے رمضان شہر اللہ، رمضان اللہ دا مہینہ ہے۔